کہ دیوبند نے کس دور دے اندر پرچم دین جھکایا نہیں، دیوبند نے کس دور دے اندر پرچم دین جھکایا نہیں، گردن اپنی کٹوا چھوڑی پر چہرہ مرجھایا نہیں۔ دیوبند نے کس دور دے اندر، دیوبند نے کس دور دے اندر پرچم دین جھکایا نہیں، گردن اپنی کٹوا چھوڑے پر چہرہ مرجھایا نہیں۔ دیوبند نے رب دی رحمت بس دی پئیے دیوبندیاں دی تربت تے، رب دی رحمت بس دی پئیے دیوبندیاں دی تربت تے، دنیا حیرت کر دی پئیے ان عمراں دی غربت تے، ان عمراں دی غربت تے، دکھ سکھ سہ کے باطل آگے دست طلب پھیلایا نہیں، دکھ سکھ سہ کے باطل آگے دست طلب پھیلایا نہیں، گردن اپنی کٹوا چھوڑے پر چہرہ مرجھایا نہیں۔ دیوبند نے اور رب نے بخشے دیوبندیاں نو ہیرے نانوت بھی ورگے، رب نے بخشے دیوبندیاں نو ہیرے نانوت بھی ورگے، شیخ الہند دے بخاری سید حسین احمد مدنی ورگے، شیخ الہند دے بخاری سید حسین احمد مدنی ورگے، حق و باطل دی سرحد دل سے قدم لرزایا نہیں، گردن اپنی کٹوا چھوڑے پر چہرہ مرجھایا نہیں۔ دیوبند نے اور پوری دنیا کو ہم چیلنج کرتے ہیں، یہ شعر سن کے ہاتھ اٹھا کے آپ بھی چیلنج میں شامل ہو، میرے ساتھ ہونا ہے آپ نے کہ دین دا عالم عامل کامل گنگوہی جیسا لے آ، اور اگلی بات کہ دین دا عالم عامل کامل گنگوہی جیسا لے آ، گنگوہی جیسا لے آ، جے کر حافظ بیکھنا ہووے کشمیری جیسا لے آ، کشمیری جیسا لے آ، کشمیری جیسا لے آ، تھان بدی تحریر تو صدقے، تھان بدی تحریر تو صدقے کوئی ثانی آیا نہیں، گردن اپنی کٹوا چھوڑے پر چہرہ مرجھایا نہیں۔ دیوبند نے اور کربل دے مظلوماں وانگو ظلم سہے سڈ پیرانے، کربل دے مظلوماں وانگو ظلم سہے سڈ پیرانے، کربل دے مظلوماں وانگو ظلم سہے سڈ پیرانے، علماء دا سن چھلنی کیتا تیرا تے شمشیرانے، تیرا تے شمشیرانے، کٹ گیا سر سید احمد دا، کٹ گیا سر سید احمد دا، سر سجدے چو اٹھایا نہیں۔ نعرہ تکبیر، شان رسالت، شان علماء دیوبند، شان علماء دیوبند، شہداء اسلام، کربل دے مظلوماں وانگو ظلم سہے سڈ پیرانے، علماء دا سن چھلنی کیتا تیرا تے شمشیرانے، تیرا تے شمشیرانے، کٹ گیا سر سید احمد دا، کٹ گیا سر سید احمد دا، سر سجدے چو اٹھایا نہیں، گردن اپنی کٹوا چھوڑے پر چہرہ مرجھایا نہیں۔ دیوبند نے دیوبند نے کس دور دے اندر، دیوبند نے کس دور دے اندر پرچم دین جھکایا نہیں، گردن اپنی کٹوا چھوڑے پر چہرہ مرجھایا نہیں۔ دیوبند نے آخری شعر ہے اور آپ کی پوری توجہ چاہوں گا،
شیر آپ کی نظر آپ لگائیں گے اور ہاتھ آپ بلند کریں گے. توجہ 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 کہ اج دے دور دے وچ بھی جو بندیاں دی خدمت گاریاں نے, اج دے دور دے وچ بھی جو بندیاں دی خدمت گاریاں نے, چھنگوی قاسم فاروقی نے جانا اپنی واریاں نے.